کہ پنڈاں دی ایہہ ریت وی اوہیو، دوہڑے ماہیے گیت وی اوہیو۔ ارشاد سندھو صاحب دی بڑی کمال جیہی نظم اے کہ پنڈاں دی ایہہ ریت وی اوہیو، دوہڑے ماہیے گیت وی اوہیو، قسمیں پیار پریت وی اوہیو۔ اوویں ای نیں دلاں دے اندر روز ملن دے چاء، اک واری تے آ سجنا، اک واری تے آ۔ صبح شام دوپہراں اوہیو، چھلاں کنڈے لہراں اوہیو، نکیاں وڈیاں نہراں اوہیو۔ اوویں ای اجے وگدے پئے نیں ساڈے پنج دریا، اک واری تے آ سجنا، اک واری تے آ۔ گلاں اوہیو، باتاں اوہیو، چن چاننیاں راتاں اوہیو، بدل تے برساتاں اوہیو۔ اوویں ای اجے گھلدی پئی اے ٹھنڈی ٹھنڈی وا، اک واری تے آ او سجنا، اک واری تے آ۔ کیا بات اے۔ اک دوجے دی لوڑ وی اوویں ای، وٹاں بنے موڑ وی اوویں ای، پپل ٹاہلی بوہڑ وی اوویں ای۔ اوویں ای اجے لوکاں دے وچ اج وی پیار وفا، اک واری تے آ او سجنا، اک واری تے آ۔ گلیاں اوویں، راہ وی اوویں، ہسدی کنک کپاہ وی اوویں، گھر گھر پکدی چاہ وی اوویں۔ اوویں ای نیں بہندے سارے اک تھاں اگ بھکھا، اک واری تے آ او سجنا، اک واری تے آ۔ کہ پنیاں کھنڈ پتاسے اوویں، خوشیاں پیار دلاسے اوویں، دوویں نین پیاسے اوویں۔ سندھو تیری راہ تے بیٹھے اج وی آساں لا، اک واری تے آ او سجنا، اک واری تے آ۔